ٹائم لگ سی تو پڑھے سا نہیں تو مشکل ہے. خیر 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 لڑو نہیں سوے دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ حاضر ساعت و فی کل ساعت ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و عینن حتیٰ تسکنہ ارضک طواً و تمتو فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. ربین مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلاۃ والسلام. رحمان رحیم. اللہ جتنے لوگ بادشاہ حسین دے ذکر ٹورن ٹورا قبول فرما. دعا تھوڑے واسطے پہ منگنا کوشش کرو سارے بندے آمین. آپ کو مالک اللہ ذکر والا دے ذکر دا صدقہ جتنے عزادار میں گناہگار سمیت ذکر شبیری چین میرا مالک قدم قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما. بانی مجلس بھائی جوید حسن نقوی دا یہ تمام لنگر نظر و نیاز خرچ خراجات اپنے عظیم دربار وچ قبول و منظور فرما. مالک اللہ ساڈی لکھاں کروڑاں دی التجا دعا ساڈے ہادی امام دا جلدی ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. جتنی جتنی غرض رکھدے ہو مرشد حسین نال اتنی اونچی تے سونی صلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی مولا مشکل کشا علی علیہ السلام. حسینیات زندہ باد. یزیدیات مرد آباد. آل محمد دشمنہ تے لانات بے شمار. ایک صلوات دی تلاوت فرما گنو. مجلس شبیر دا آغاز ہے. میرے بعد میرے انتہائی واجب الاحترام میرے بزرگ بابا سید منظور حسین شاہ صاحب تشریف فرمائن. انہاں کول وی دعا گننی ہے تے حاضری وی ضروری ہے. ایک چھوٹی جی التماس کرے سا کہ مجلس دا ماحول بن ویسی جھا اگھا ڈھگ خالی پئی ہے تے تساں پیچھا بیٹھے ہوئے ڈوڈو قدم. مہربانی کرو چا تو دیکھ نہیں نہ پیچھا تو ہی اٹھی پو مفرا لالا ویرون تو سائیں میں تھوڑا تھوڑا تو اتھا لگا اتھا سونا لگ سیں. ہون ایک سونی جی صلوات دی تلاوت فرماؤ. خطبہ نہیں فضائل نہیں جلسے دی مجلس سے امام حسین دے بہوں ڈھیر سارے تے سونے سونے ذاکر پڑھن والے پہنچ دے پین. اپنے اپنے رنگ ذکر شبیر کرے سن. 7 اپریل کو انشاءاللہ بھائی عمران کو مجلس پاک ہو سی جنے حضرت امام حسین دے ڈھیر ذاکر حسین اتھا بھی تشریف گھنا سو. ہن تھوڑی اجازت ہے اگر حاضر ہو تو میں 5-7 منٹ دی نوکری دے گنا. ماشاءاللہ ہمیشہ وسدے رہو چاچا. دیکھ سو میرے والے پاسے جائیں آمنے ممبر تے آمنے مجلس دا ہے آغاز. ایک بندہ دے دے سارے بندے اوہی تو دیکھن لگ پے توجہ ہے نا. اوکھے ماحول دیا مجلسوں ہوندیاں اوپن. کوشش کرو ایک سونی جی تے اچی جی سلوات پڑھو سارے بندے. میرا دی شہادت دے بعد چاچا جی بزرگو ایک دا ایک جملہ مصائب دا. مالک نے اس ذکر دا صدقہ بہت بڑی مصیبت وچ نجات عطا کیتی ہے. اس ذکر معجزہ ہی وے جڑن اکھ تر پوے جڑی شے منگسو اے اپنے دروازے تے آون والے کو خالی نہیں ولیندے. لیکن شرط تے تہاڈی توجہ میرے لے پاسے ہو سی. میں کہ برا دی شہادت دے بعد رسیاں پا کے اون بازار چ آ کھڑی ہے چاچا. حق نواز جڑا بازار اندی جتی دے قابل نہ. واہ ایویں حق بندا تھوڑی زندگی ہووے نوکر نہ چاچا مالک تھوڑے پتراں زندگی دراز کرے نوکر نہ سائیں کروڑا مرتبہ آکھاں جڑا بازار میری سین دی نہ لین دے قابل نہ. روزمرہ دا تے دسوں مضمون لیکن مجلس دا آغاز ہے. میں جناب عالیہ سین دی غربت تو آغاز کرنا چاہنا. میرے وطن دے سرداروں
बाजार जो खड़ी है जेड़ा बंदा छड़ी हाय नहीं कर सका ते आया मजलिस शबीर च बैठे मेरा उस बंदे ते सवाल है जेड़ी रस्सियां पाती खड़ी है कोई आम मस्तूर आई ए ओ बीबी है जेड़ी वसदी आई सतवां लड़ चादर दा हटिया सूरज हया कर वेंदा रस्सियां पा के आ खड़ी है ते ऐलान थिया हाकिम दी तरफो लोगो औरतां मकाना दी छतां ते सवार होवे न मर्द बाजार च आवे न मेरे कैदी आ गए न मेरे कैदियां दा इस्तकबाल भी करो तमाशा भी देखो लानत होवे इस बेशुमार दी इहदे ऐलान दी देर आई ओए काले रुमाल वाला मेरे पासे देख मैं मसाहब पे पढ़ना जिक्र शबीर है तो मैं पहले आके मैं तेरे मियार दा जिक्र ना हो सा जो काले अल्लाह में अब्बास दी कसम है मैं जिक्र उना दा करंदा पे जिन्ना दे दरवाजे तो अंबिया आज भी सवाली हैं थोड़ी तवज्जो मेरे पास रासी ऐलान थिया औरतां मकाना दी छतां ते मर्द बाजार दे पासे पांच साल दा बच्चा है चाचा जी जिंदा नाम है हुसैन जिन्ना दे साहा हजरत इमाम हुसैन दा सदका पया दे ओ बंदे बोल के दसो क्या ना है हुसैन उम्र है पांच साल ये भी बाजार इच आया है अपने आप को आदे वन के देख एक कैदी के जे होंदे तमाशा के जे रंग दा होंदे टिबे दी जो गिरदो नवा दे आजादारो ए बाजार इच ऊ मकाम ते आ खड़े जिथे आलिया दे तस्से बिरा दी सांग खड़ी आई सांग दे तले बाल खड़े ए बच्चा रिवायत करेंदा है जेड़े वेले मैं आ के रुका ऊ वेले पत्थरां दा मीह लह पै पत्थरां दा मीह लै पै ए आदे मावां तू पुत्र भेणी तू भिरा निखण लागे बाबा जी पांच साल दा बच्चा चोखा सही नहीं होंदा पांच साल दा बच्चा चोखा अकलमंद होंदा पांच साल दे बच्चे को तो अपना इल्म नहीं होंदा पत्थरां दा मीह लांदा देख के पांच साल दा बच्चा अपने आप को आदे इतू दौड़ जिवें बे जख्मी पे थींदे हो सकदे तेकू भी लगन ते जख्मी थीवे ए बाल आदे मैं इतू टुरन दी कोशिश कीती है लेकिन मैं टुरा कोई ना आदे मैं क्या डिठा बाजार च पत्थर ही लग वसदे पैन हर कै को लगदे पैन जख्मी थींदे पैन खून नहीं आंदा पिए आदे मैं को पत्थर नहीं लगदे पांच साल दा बाल अपने आप को आदे देखण पता तक करते को बचावण वाला कौन है ए आदे मैं उतां डिठा ना कोई छतरी आई ना शामियाना ना छत मैं को ओ गरीब बचेंदा पिया हा जंदे बाला को लोग मरेंदे पए हैं शाबाश इवें हक नौकरा नौकरा ही में हक बनदा नौकरा चाचा गुलाम रसूल लखा दफा आखा करोड़ों मरतबा आखा भाई जान जवानी नसीब हो भी मैं को वो गरीब बचेंदा पिया चाचा हक निवास मालिक तेरे पुत्रां दी जिंदगी करे जेंदे बाला को लोग मरेंदे पए हैं पांच साल दे बच्चे अंगुश्त बदनदान हो के सांग वाले पासे डिठे ते पांच साल दा बच्चा हैरान कुन ले जे चादे मैं को दसा सकदे तू कौन है अपने बाल ने बचेंदा मेरी हिफाजत भी करे ने अपने बाल ने बचेंदा मेरी हिफाजत पिया करे ने छोड़ दी तीन सारिया गल्ला अजा इया गल पई थिंदी आई बच्चा पिया पुछदा हा जो बाजार च ऊ बीबी दी हक्का लाई है जड़ी हुसैन वदी बचेंदी आई सड मार के आदी इबरत दा कुट्टा मेरा नेजे दा सवार वीर हुसैन पढ़ कुरान मेरे करबला दे जख्मी बाल तोने शाम ही तपच पोवेन नौकर चाचा लख दफा आखा जिंदगी हो भी करोड़ा मरतबा आखा इवें हक बनदा तुसा हक अदा कर छोड़ा मजलिस दा आगाज एक वैन सुनावा अपने बुजुर्ग को मेंबर ने और उन्होंने को दुआ हासिल करा लफ्ज हुसैन मैं पढ़े तुसो सुने चाचा हक निवास कसरत नाल मजलसा च होंदे वे हजरत इमाम हुसैन दे पुराने अजादारो तुसा किन्हा मकामात ते सुने इन्ना हिस इन्ना लफ्जा ते मेरे हिस्से दियां मजलसा पूरियां थी वेंदियां मेरे वतन दे सरदारो बाजार च जिहड़ा हक लाई ना हुसैन नेजे ते पढ़ कुरान लोग मौजा समझ के तैनू देखन मेरे जख्मी बाल बच पोवेन मैं लफ्ज़ हुसैन मेरा पढ़ना शौक थोड़ा सुनना शौक पांच साल दे बच्चे ते इतना असर थी लफ्ज़ हुसैन दा जड़ी मेरी सैन दे मुँह चु अदा थी है घर आए त्रै वैन कीते बच्चा तड़प तड़प मर गई है बाल मर गई है तू जिवें बैठो सुन तेरे मुकद्दर दी गल है पांच साल दा बच्चा सियां नी चाहे आके जानुआ ते मत्था रखस जानुआ ते मत्था रख के बच्चे पहला वैन कीते हाय हुसैन जिंदी तवज्जो मेरे लिपास हाय हुसैन माँ इवें आइए जिमें झेक दो पानी आंदे पुत्र कुछ आया
سینے نال لایا چوٹیاں چم کے دی میرا لال تو آخ مرشد حسین تو آخ لجپال حسین تو آخ سخی حسین پانچ سال دے بچے کو ماں بیٹھی سمجھیں دی جو بچے دوجا وین کیتا ہائیو عبرت دا کٹھا غریب حسین ماں جھنک دے کے دی میرا لال تے علم وچ کوئی نہیں حسین کون ہے آتے کو میں دساں وا میری اولاد کوئی نہ میں گئی ہم مدینے لجپالے آلیا دویرے میڈا پیرے جا منگی ای دعا تو دنیا تے آیا میں اپنے مرشد دے نام تے تیرا نام حسین رکھم پانچ سال دا بچہ ماں دی جھولی چٹھی کھڑے رومن تے دے واسی چ نہیں ٹھڈے ساہ دئی اجر مل دئی ہائے اتنی چکرے جو نال اللہ آزادار تے دی ہائے دا گواہ بن ونجے جو قبر چ ہائے کمے آسی آ میرے وطن دے سردارو پانچ سال دا بچہ ماں دی جھولی چٹھے ماں دی گل بہی پا کے دے اماں میں تیرے حسین کو نہ پیا روندا اماں میں اون حسین کو روندا پیا جندی بھیڑ پردادارے آئی بازارے لوگ پتھر مرے نے ناراض نہ ہو سو اتنا وقت نہیں نوکرا چاچا لک دفا کھا جندی بھیڑ پردادارے آئی بازارے لوگ پتھر مرے نے نو نو کے سینا تے دے حیا کرو تے مہمان ہیں میرے وطن دے سردارو بس بچے تریجا وین کیتے سینے تے ہاتھ مارس تے سینے تے ہاتھ مار کے دے تو ایڈا وڈا غریب آویں بھیڑی دے سامنے کس گئے تیرے چھڑاون والا کوئی نہیں زمین تے جھڑے ماں ہاتھ لے تے ان للہ و انا الیہ راجعون ادی پتر وہ جڑا مر گئے بازار چوں پتہ کر حسین کیڑے تے لٹ پے گئی ہے بازار چ آئیے اون مقام تے آ کھڑی ہے جتھے میری آلی حسین رسیاں چ پا بند کھڑی ہے سلام علیک سلام کہہ دین جدا نام حسین ہے نال تے دے کوئی رشتہ ہے ایڈی بے نیازی نال سن چھوڑائی آلی حسین کول پہ پوچھ دیے جدا نام حسین ہے نال تے دا بھی کوئی رشتہ ہے میں دی سین ادی پیچھے دسا سا پہلے دسا حسین نال تے کو غرض کیڑی گھنائی ہے ادی بی بی میرا پانچ سال دا پتر ہاں بازار اچ آیا تے حسین دی حالت رٹی سے گھر گئی ہے تڑپ تڑپ مر گئی ہے میں دی سین ادی تے کو پتر دی موت بازار اچ گھنائی ہے میڈا اپنا نصیب ون اپنے پتر دا میت چاہ بازار چ رکھ تے کو تیرا پتر جوا دیندیاں زمانے کو پتہ لگے جو رسیاں پا کے آئی کون کھڑی ہے واہ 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 نوکرا بھائی جان جوانی ہو بھی نوکرا سہی کروڑا مرتبہ آکھاں زمانے کو پتہ لگے رسیاں پا کے آئی کون کھڑی ہے بس بابا جی ہک دے ہک وین میت چایس بازار چ رکھس ہن ڈٹھ سنگ والے پاسے بھائی عمران سانگا والے پاسے دیکھ کے میری سین دے قدمہ تے ہاتھ لا کے دیے کہہ دین اے تے دے کچھ لگ دین اے وی تے دے کچھ لگ دین میری سین دے کوئی پوترے کوئی بھرا ہے کوئی بھتریجا ہے کوئی مہمان ہے ادی تو جو ادی تے کچھ جوا دے دیا وتا اپنے کیوں مرائیاں دی میری سین دے میرے نصیب دی گل اگر آکھیں تے تیدا جوا سکدی اچھا کہہ دین جے انی اتنے اختیار تے کر دے زندہ اے بدھے ہاتھ کھولو چا جھولی پھیلاؤ چاہ جڑی زندگی چ پوری نیوی تھئی او منگ نے دعا تیری دعا جانے او محمد دی ماں جانے میری سین ہاتھ دعا دے بلند کیتن بابا جی ڈٹھس جناب سجاد دے پاسے دیکھ کے دی میرا لال ہے اجازت ایندا پوتر جی واوا جناب سجاد رو کے دین ہے پھپھی اماں بچے تیڈا کچھ نہیں ہلے پوری ہے تیری اند تھی سے منگ دعا میں امام دا امام پوتر آمین ادا تواڈی دعا کو رنگ لگسن ہن جڑی اوکھی دعا ہوے اپنی دعا وی منگنا ہے بانی دے حق وچ دعا کر چھڑے چاچا جی ہاتھ دعا دے بلند کیتے کھلے آسمان دے پاس ڈٹھے کھلے آسمان دے پاس دیکھ کے پیا دیے میرا اللہ میں جنگلاں دے وچ لٹی گئیاں تیرے دربار چ کوئی شے نہیں منگی میرا اللہ میرے پوتر مارین بھرا مارین بھتریجے مارین میں کچھ نہیں منگا آلیہ دی آواز پیان دیئے میرا اللہ بھرا دی شہادت دیواد میں کچھ زیور پوائین میں کچھ نہیں منگا بین پلانے اٹھ ملین میں کچھ نہیں منگا آلیہ دی آواز پیان دیئے میرا اللہ توڑے جنگلہ چھ لٹی گئی ہاں تا نجاف دے والی علی دی دی میرا اللہ تے کو واسطے میری ماں دے خالی ولن دا میری دعا خالی نہ ولائی مائی دا پوتر ولا دے میرے وطن والے او ممکن نہیں منگے علی دی دی دعا پوری نہ ہووے ہاتھ دعا دے بلند اے نہ جے میری سین ہاتھ دعا دے ختم کوئی نہ کیتے دا پوتر کلمہ پڑھدا اٹھے ہاتھ بندا ماں پوتر دے پاسے ونجیا پوتر بھول گئے میری سین دو ایویں آئیے جویں جھیک والے پاسے پانی آندے جڑے بندے دی توجہ میرے والے پاسے آلیا سین دے قدماں تے ہاتھ لایا قدماں تے ہاتھ لا کے آ دیے کہہ دین اللہ دے نام تے دسا تو کون اے جڑا اپنے مرائیاں نیں میڈا جواب
ਲਾ ਦਿੱਤੀ ਮੇਰੀ ਸੈਣਾ ਜੀ ਮਸਤੂਰ ਜੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਪੁੱਛਣਾ ਇਤਨਾ ਖੜੋ ਵਾਨੂ ਪੁੱਤਰ ਤੂੰ ਪੁੱਛ ਜੇ ਕੋ ਨਵੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਮਿਲੀ ਏ ਮੇਰੇ ਵਤਨ ਆਲਿਓ ਮਾਂ ਦੇ ਮਾਂ ਟੁਰੀਏ ਪੁੱਤਰ ਕੱਢ ਕਰਕੇ ਟੁਰ ਪਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਬੈ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਮੈਂ ਨਾਰਾਜ਼ ਆਂ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਏ ਲਾਲ ਜ਼ਰਾ ਪਿੱਛਾ ਦੇਖ ਆਦੇ ਅੰਮਾ ਮੇਰੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਮੈਂ ਪਿੱਛਾ ਦੇਖਾਂ ਮਾਂ ਦੀ ਏ ਹੱਥ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਆਦੇ ਅੰਮਾ ਹੱਥ ਟੁੱਟ ਨਾ ਪੋਵੇਂ ਸ਼ਾਮੀ ਵੀ ਇਸ਼ਾਰੇ ਕਰੇਨ ਮੈਂ ਵੀ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਏ ਲਾਲ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਕਿਉਂ ਨਾਰਾਜ਼ ਏ ਜਿਵੇਂ ਬੈ ਪਾਸੇ ਖੜਾ ਦੇਖਦਾ ਚਿਹਰੇ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਉਸ ਮਾਂ ਦੇ ਨਾਵੇਂ ਹੱਕਲ ਮਾਰੀ ਸ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਮਾਈ ਵਾਸਤੇ ਨਾਰਾਜ਼ ਆ ਬਹੁ ਜੁਰਮ ਕੀਤੀ ਏ ਜ਼ੈਨਬ ਹੈ ਤੇ ਚਾ ਹੱਥ ਕਦਮਾਂ ਤੇ ਲਾਏ ਨਾਲੇ ਮੰਗ ਮਾਫੀ